والدین اللہ دی بہت بڑی نعمت ہے، بلکہ یہ رب دی رحمت دا خزانہ ہے جڑا کہ اس گل دا تقاضا کرتا ہے نوجوان نسل دے کولوں کہ والدین دے جیوندیاں انہاں دی خدمت کرو، انہاں دی تابعداری کرو، انہاں دے دل نو راضی کرو، زبان دے وچوں تیرے ایسے الفاظ ادا ہون کہ جڑے انہاں دی دل دی گہرائی دے اندر خوشبو بن کے اتر دے جان۔ زبان تو نکلیاں گلاں چنگیاں بھی ہوندیاں ماڑیاں بھی ہوندیاں، کئی گلاں ایسیاں ہوندیاں جڑیاں کلیجہ چیر کے رکھ دیندیاں، کئی گلاں ایسیاں ہوندیاں نے جڑا سینہ ٹھار کے رکھ دیندیاں۔ تائیوں رب العالمین نے فرمایا ہے جتھے والدین دے احترام دی گل آئی ہے نا، فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، کہ کدے انہاں دے سامنے کلمہ اف ہی نہ آکھیں تے کدے انہاں نو جھڑکنا بھی بولو کدے جھڑکنا بھی نہیں۔ احترام دا تقاضا اے وے، ایک او زمانہ کہ تیرا بچپن والدین تے جوانی، انہوں نے تیری ہر ضرورت نو پورا کیتا، تیرے دکھ سکھ دا خیال کیتا، اور ایسا کئی مرتبہ ہویا اور ہوندہ ہے اسی کئی مرتبہ اس دا مشاہدہ بھی کرنے ہیں، تسی بھی کیتا ہوئے گا یقینا کہ معصوم بچے نا سمجھ بچہ ماں نو پیا ماردا ہے، باپ نو پیا ماردا ہے، لیکن معصومیت دا عالم ہے، بچپن دا عالم ہے، بچہ نا سمجھ ہے۔ تو میں بہت ساریاں ماما نو دیکھیا کہ بچے نے تھپڑ ماریا تو ماں نے ادا ہاتھ چوم لیا، معصوم باپ دی آغوش دے میں بیٹھا ہے تو داڑھی نو پکڑ کے پیا کھچ دا ہے، تو باپ کی کردا ہے باپ ہاتھ چھڑا کے نہ ادا ہاتھ چوم کے اکھاں دے نال پیا لاتا ہے۔ پگڑی انسان دی عزت ہے، احترام دی علامت ہے، عزت دی علامت ہے۔ میں ایسے غیرت مند بزرگ بھی ویکھن جنہاں دے سینے دے اندر یعنی کہ غیرت دا انا دا ایک جنون، جے اگر پگڑی گزردے ہوئے یا ککر دی شاخ دے نال اڑ کے اتر گئی ہے تو غصے دے وچ آ کے، حالانکہ درخت دا کوئی قصور نہیں، غصے دے وچ آ کے وہ شاخ ہی بڑھ دیتی کہ انہیں میری پگڑی نو کیوں ہلایا ہے، انہیں میری پگڑی نو کیوں اتارے ہے۔ اس پگڑی نو کو پھاڑ کے کھچ لوے یا اس نو اتار دے وے تو انسان دی بہت بڑی انسلٹ اور توہین دا مقام ہوندہ ہے۔ لیکن کتنے ایسے واقعات نگاہاں دے سامنے گزریں کہ بچہ 1.5 سال دا ہو گیا، 2 سال دا ہو گیا ہے، وہ کھیڈن جوگا کدن جوگا شرارتہ کرن جوگا ہو گیا ہے، باپ انہوں لے کے بیٹھا ہے، دادا اس نو لے کے بیٹھا ہے، کدے انہیں سینے سے چڑھتا ہے، لتاں رکھتا ہے، موڑیاں سے چڑھ پاندا ہے، انہیں پگڑی نو پھڑ کے کھچ دیتا۔ لیکن میں ایسا بزرگ نہیں ویکھیا کہ جڑا اس بچے تے ہاتھ چکتا ہو، بلکہ اس نو پیار کرن گے، اودے ہتھاں نو لے کے چوم لین گے۔ قرآن کی دستا ہے، سنت تو کی رہنمائی مل دی گے کہ تو ماردہ رہیا وہ تیرے ہتھاں نو چوم دے رہے، تو لت ماری تینو دودھ نہیں ملیا، ماں کول بیٹھی ہے لت ماری، اس دے پاسے چ لگی، گوڑے تے لگی، پیٹ تے لگی، جتھے بھی لگی ہو تیرے پیرہ نو چوم دیئے۔ جے آج غصے دی وجہ کر کے یا کسی بھی جذبات دے وچ آگے جے باپ نے تیرے تے ہاتھ چک لے ہے، تینو تھپڑ مار دیتا ہے، احترام دا تقاضا تے آج اے بے نا کہ باپ نے تینو تھپڑ مارے تو بھی اودے ہاتھ نو لے کے چوم لے۔ اور خدا دی قسم نوجوانو ایک واری اے کام کر لو، باپ مارے غصے دا اظہار کرے تو تم اودے ہاتھ نو پھڑ کے چوم لئی، اس تو بعد نتیجہ دسی اوہی باپ رو رو کے تینو اپنے سینے دے نال لا کے جبکیاں نہ پاوے نا
ٹھیک ہے تے آ کے میرا گریبان پھڑے۔ اور میرے دوست ایک قرآن دا حکم ہے، ہاں جی، احترام دا تقاضا اے وے کہ تمہیں باپ دے ہاتھ نو لے کے آج چم لے، تے قرآن دا کی حکم ہے، کی پہ آکھدا ہے فلا تقل لہما اف ولا تنہرہما۔ میں قربان جاواں رب کائنات دے اسلوب بیان تو، میں اس کا ترجمہ تو میں بھی سنا چکی ہوں کہ خبردار جھڑکنا بھی نہیں، اف بھی نہیں کرنا، لیکن میں اپنے من کا ترجمہ جو میرے اکابر نے میں نے سکھایا ہے وہ پہ کرنا، جو قرآن کی آکھدا ہے وہ جھلیا حیا کر، آکھو سبحان اللہ، اوہ حیا کر، احترام دا تقاضا تے اے وے کہ اج تو بھی اودے ہاتھ نو لے کے چوم لے، کہ اگر چوم نہیں ہو سکتا نہ چوم، زبان نو تے لگام دے، نہیں چوم سکتا نہ چوم، لیکن زبان نو تے لگام دے، زبان نو تے روک کے رکھنا، کوئی جھگڑا، کوئی اختلاف، کوئی رولا، عدالتاں بھریاں پئیاں، فائلاں دے انبار لگے ہوئے نے، بنیاد دے وچ عنصر غصہ ہے، اور اختلاف دا اور جھگڑے دا آغاز کتھوں ہوندا ہے؟ ہمیشہ اس دا آغاز زبان تو ہوندا ہے۔ اس واسطے رب نے اس جڑ نو پھڑیا، بنیاد نو پھڑ کے آکھیا فلا تقل لہما اف ولا تنہرہما، خبردار انہاں نو جھڑکنا نہیں، انہاں دے سامنے کلمہ اف بھی نہیں آکھنا، عرشاں والیا سونیا ربا مان لیا، جھڑکنا بھی نہیں، کچھ آکھنا بھی نہیں، اف بھی نہیں کہنی، تے ربا سونیا پھر اسی کہنا کیے، اسی گل کیویں کریے؟ اللہ کریم وہ دا بال پیا سکھاندا ہے، فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، گل کر تے پیار دے نال، محبت دے نال، انج دے الفاظ بول کہ اونا دا سینہ ٹھر جاوے، خوشبو بن کے اونا دے دل دی گہرائی دے اندر اتر دے جان، اے ہو جائے الفاظ بولے۔ ماں دی دعا جنت دی ہوا، ماں دی دعا کیا ہے بولو؟ ماں دی دعا جنت دی ہوا ہے، اے دے اندر کوئی شک نہیں، لیکن مسلمانہ یاد رکھ جی اگر ماں دی دعا جنت دی ہوا ہے نا، تے ماں دی زبان دے وچوں خدا نہ خواستہ جی اگر بد دعا دا کلمہ نکل گیا تے پھر جہنم دا ایندھن بنن تو کوئی روک نہیں سکتا۔ یہ مقام ہے ماں باپ کا، ماں باپ دنیا تو چلے گئے تے دیکھ گا تے برادری دے وچ بلے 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 کٹے پاک رہے ہیں، مرغے پاک رہے ہیں، بکرے پاک رہے ہیں، وچھے پاک رہے ہیں، سب کچھ ہو رہی ہے، صدمہ ہو گئی ہے، لیکن قرآن کی آکھدا ہے زندگی دے وچ اپنے ماں باپ دا احترام کر، انہاں دی خدمت کر، ماں دے چہرے نو محبت دے نال جے تو ویکھنا ہے تو تینوں مقبول حج دا ثواب پیا ملتا ہے، کدے محبت دے نال ویکھ تے صحیح، حال نہیں پوچھیا، گل نہیں کیتی، بات نہیں کیتی، صرف نظر پانی محبت دے نال ماں دے چہرے تے۔ امام الانبیاء صاحب کا تو صلی اللہ محبت دے نال ذرا گونج پا کے آکھو صلی اللہ علیہ وسلم۔ میں دربار نبوت دا ایک منظر تواڈے سامنے پیش کرنا چاہنا، امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اپنے صحابہ دے مجلس دے اندر، اپنے صحابہ دے جرمن دے اندر جگمگا رہے نے، انج لگدا جویں آسماناں دا چن ستاریاں دے جرمن دے اندر جگمگاندا پیا نظر آندا ہوگے، اسے عالم دے اندر کے درمیان دے اندر مہتاب نبوت پیا چمکدا نظر آندا ہے، تے آپ دے چار چفیرے نجوم ہدایت والے وہ ستارے پر نظر آندے نے، کوئی ستارہ جناب ابو بکر دی شکل وچ، ایک پاسے ستارہ جناب عمر دی شکل وچ، ایک پاسے ستارہ جناب عثمان دی شکل وچ، ایک پاسے تارہ جناب
علی دی شکل وچ کدے طلحہ تے زبیر بیٹھے نے حبشی بلال بیٹھے نے رومی صہیب بیٹھے نے ابو موسیٰ اشعری بیٹھے نے رضی اللہ تعالی عنہم اجمعین اس عالم دے اندر میرے پیغمبر دے مجلس عالیہ دے اندر ایک غلام حاضر خدمت پہ ہوندہ ہے حاضر ہو کے عرض کرتا مدینے والے آج میں تھوڑے سامنے دکھ دل دی ایک فریاد لے کر کے آیا امام الانبیاء فرماتے نے بول نہ سنیا کی کہنا چاہنا ہے عرض کرتا ہے آقا میں کہ مسئلہ پوچھنا چاہنا میرا دل بڑا کرتا ہے کہ میں بھی جا کے کعبے دا حج کرا صفا مروہ دے سعی کرا کعبے دا طواف کرا میں بھی بنات مصطلفہ دے اندر جاوا میں بھی عرفات دا وقوف کرا لیکن آقا میں کی کرا اے حکم تے رب العالمین دائے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ کریم حکم پہ فرماتا ہے کہ ہر وہ بندہ جڑا صاحب استطاعت ہے جدے کل پیسے نے جدے کل گنجائش ہے وہ جاوے تے جا کے رب دے گھر کعبے دا حج کرے آقا جنہ لوگاں دے کول پیسے نے جنہ دے کول اسباب نے جنہ دے کول سواریاں نے او تے جا کے کعبے دا حج کر دے نے لیکن آقا میں غریب تے نہیں مانا میرے کول پیسے کوئی نہیں میرے کول اسباب کوئی نہیں میرے کول سواریاں کوئی نہیں آقا میرا بھی دل کرتا کہ میں بھی جا کے کعبے دا طواف کرا میرا بھی دل کرتا کہ میں بھی جا کے صفا تے مروہ دے سعی کرا امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم جدو نوجوان دے ایک گل سن دے نے اللہ دے پیغمبر فرما دے نے سونیا ایک سوال تو کیتا ہے تے ایک سوال تیرے کول میں محمد پہ کرنا وا سوال تیرا بھی بڑا سونا وے سوال میرا بھی بڑا سونا ہے عرض کرتا مدینہ دے تاجدارا حکم فرماؤ نا کی سوال ہے اللہ دے پیغمبر فرما دے نے سونیا مینوں ذرا ایت دسنا تیرے گھر دے اندر تیری ماں ہے کہ کوئی نہ رب دی رحمت دا خزانہ ہے کہ کوئی نہ او دی انمول دولت دا خزانہ ہے کہ کوئی نہ اس ویلے او صحابی رسول عرض کر دے نے انہاں دے چہرے تے مسکراہٹ آندی ہے میں تصورات دیا نظراں دے نال ویکھیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دے چہرے تے افسردگی دے آثار آندے نے او دے چہرے تے مسکراہٹ آندی ہے اللہ دے نبی دا چہرہ غمگین ہو جاندا ہے او مسکرا کے آتا مدینے والے اللہ دے فضل و کرم دے نال میرے گھر دے اندر میری ماں بیٹھی ہے موجود ہے اللہ دا شکر ہے او دیاں دعاواں میرے نال نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دیاں اکھاں دے وچوں آنسواں دے قطرے نمودار ہوندے نے صحابہ عرض کردے نے مدینے دے تاجدارا نوجوان نے ایک سوال کیتا ہے تھوڑیاں اکھاں دے وچوں آنسو آ گئے نے اللہ اکبر کبیرہ اللہ دے پیغمبر کی فرماندے نے سونیا تیرے کول تے او دولتاں موجود نے اپنے آپ نو غریب تے نمانا کیوں آکھنا ہے اپنے آپ نو مخلوق الحال کیوں آکھنا ہے تیرے کول تے او دولتاں موجود نے ایک دولت نے محمد دا مکھڑا بھی نہیں ویکھیا تے ایک نے رج کے ہجے لوریاں بھی نہیں دتیاں نے ایک نے رج کے ہجے سینے دے نال بھی نہیں لایا ایک نے رج کے ہجے پیار بھی نہیں کیتا فرمایا میری 6 سال دی عمر ہے سی جدوں میں آمنہ اپنے بیٹے محمد نو داغ مفارقت دے کے اس جہان تو الوداع ہو گئی ہے ایمان والیا او کیسا منظر ہے آدمی جڑے حج بیت اللہ دی سعادت تے جاندے نے جڑے اس مقام تے تاریخی مقامات دی جا کے زیارت کر کے آندے نے جے کدے تینوں توفیق ملے موقع ملے تے جا کے ویکھنا مقام ابوا او مقام جتھے اماں آمنہ سلام اللہ تعالی علیہا نے آخری باری اپنے بیٹے محمد دا چہرہ ویکھیا آخری باری محمد نو پیار کیتا آخری باری اپنے سینے دے نال لایا
آخری واری لوڑیاں دے دیا نے تے آخری واری اور منہ تے متھا چم کے جناب ایمن دے حوالے پہ کر دے سے اے ایمن اے میرے بیٹے محمد دا خیال رکھی میرے پتر نو کدے تتیوان نہ لگن دے میرے پتر نو کوئی تکلیف نہ آوے میرے پتر نو کدے کوئی پریشانی نہ آوے اور مکہ دور اتے دور مدینہ اتے پیچھا خبر نہ کوئی اور بچ پردے سے مقدر والی یار بات برابر ہوئی ایمان والے کدے سوچیا کرنا وہ کیسا منظر ہوئے گا جدو اما آمنہ سلام اللہ تعالی علیہ نے آخری واری پیار کر کے اکھ بند کیتی ہوئے گی ایمان والیا جننے تک اکھاں کھریاں رکھ دی راندیاں نے اللہ دیا رحمتاں دے خزانے گھر دے اندر موجود ہوندے نے اگر اپنے باپ تے کو لکنی کترا کے جانا ہے اور ماں دی دوسری باری تو گل نہیں سن سکتا اے تے اوہی ماں ہے اور جنہیں تینوں جناب بولنا سکھایا وے آج او تے اگے تیری زبان چل دیئے تینوں بولنا سکھایا ہے آج اس کے سامنے اپنی جوانی دے نظارے پیا دکھانا ہے اور جنہیں اپنی انگلی پکڑ کے تینوں چلنا سکھایا ہے آج او دے سامنے اور روپتے تب تبے پاک آگنا بابا چپ کر بندیاں نو گل کر لین دے اور جنہیں تینوں بولنا سکھایا تینوں چلنا سکھایا اور جب تو کسے حال دے اندر نہیں سے تو بالکل مخلوق الحال سے اور میں دیکھیا ایک نوجوان نو ایک بندے نو اٹھ کے سلام پیا کرتا ہے تے انہوں چاہ پانی تے خدمت مراعات پیا پیش کرتا ہے اور پوچھیا میاں بڑی ایدی لجاجت پیا کرنا خدمت کیا کرنا ہے اور گل کیے کون ہے آدھے میں جاندہ تے نہیں لیکن میں تو اتنا پتا ہے میرا ایکسیڈنٹ ہویا سی فلانے موقع تے آئے بندہ اچانک اتھے پہنچ آیا اگر اے نہ آندہ میں نہ بچدا اے نہ آندہ تے میں نہ بچدا اس واسطے ایتا میرے تے احسان ہے کہ اس بندے نے ایک باری میری زندگی بچائیے اور جنہیں تیری ایک باری زندگی بچائی او دا احسان مننا ہے تیرا ایکسیڈنٹ ہویا جیڑا پھڑ کے تینوں ایک باری ہسپتال لے گیا او دا احسان مننا ہے تو دریا دے وچ ڈگ پیا جنہیں اپنی جان داؤ تے لا کے اور تینوں وچوں کڈیا تیری حفاظت کیتی او دا احسان مننا ہے کہ تیری ماں تے تیرے پیو اے او ہستیاں نے اور جنہاں نے تیرے ایک سال دی حفاظت کیتی ہے ایک سادی جنہاں نے حفاظت کیتی ہے آج انہاں نو جاندا بھی نہیں انہاں دا احسان بھی کوئی نہیں انہاں دی گل بھی کوئی نہیں انہاں دی بات بھی کوئی نہیں اور میاں او ٹائم یاد کر کہ ساری رات تیرے خاطر ماں جاگ دے رہی ہے اور ساری رات تیرے خاطر پیو جاگدا رہی ہے اور ساری رات اور تو جناب ستا رہی ہے اور تیری خاطر بے چین رہنے اور تو بیمار ہے اور دمادارو واسطے ڈاکٹر دے اگے پیچھے جدے کدے بھج دے رہنے اللہ اکبر کبیرہ توجہ کر میرے میرا میں عرض پہ کرنا سا جوان نے آکے گل کی دیئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ دس نہ تیرے ماں باپ ہیں کہ کوئی نہ عرض کردہ مدینے دے تاجدارا میری ماں الحمدللہ بقید حیات ہے میرا باپ بھی ہے اللہ دے پاک نبی علیہ السلام فرمان دینے فرمایا جوانا جا اپنے آپ نو غریب نہ سمجھ اپنے آپ نو نمانا پریشان نہ سمجھ اس واسطے کہ تیرے گھر دے اندر تے رب دیاں رحمتاں دے خزانے موجود نے تو جا تیرا کام ہے کہ اپنی ماں دے چہرے نو محبت نال ایک باری تکنا تیرا کام ہے مقبول حج دا ثواب دینا عرش والے دا کام ہے اور صبح سویرے اور نال محبت اور تکل صورت ماں دیئے اور صبح سویرے
सवेरे नाल मोहब्बत तकल सूरत मां दी सुबह सवेरे तकल नाल मोहब्बत तकल सूरत मां दी हज कबूल दा रुतबा पावे गा तू कसम खुदा दी मां पियां दी कर ले खिदमत मां पियां दी कर ले खिदमत जे तू जन्नत जाना है मां दे कदमां चों आखो सुभान अल्लाह मां दे कदमां चों पाल जो कुछ पाना है मां दे कदमां चों पाल जो कुछ पाना है कल हशर नो ए सरमाया कल हशर नो ए सरमाया तेरे गम में आना है मां दे कदमां चों पाल जो कुछ पाना है मां दे कदमां चों पाल जो कुछ पाना है रोज महशर ए सरमाया तेरे गम में आना है मां दे कदमां चों पाल जो कुछ पाना है इमामुल अंबिया ताजदारे मदीना रहमत दो आलम जनाबे मोहम्मद मुस्तफा अहमद मुजतबा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की पे फरमाते ने फरमाया अल जन्नत तहत अक़दामिल उम्महात जन्नत मां दे कदमां थले वे जन्नत मां दे बोलो साडे एक बुजुर्ग गुजरन तहरीके खत्म नबूवत दे बहुत बड़े मुजाहिद और रहनुमा हजरत अक़दस हजरत काजी एहसान अहमद साहब शूजाबादी रहमतुल्लाहि ताला अलैह जदों बुजुर्गां दा नाम आवे मोहब्बत दे नाल कह दे करो रहमतुल्लाहि ताला एक दुआ दा कलमा अल्लाह उन्हां दी कब्र मुनव्वर फरमाए हजे बैतुल्लाह वास्ते गए अपनी बूढ़ी मां नूं भी नाल लेके गए अपनी बूढ़ी मां नूं भी नाल लेके गए मोढ़ियां ते चक के मां दा तवाफ करवाया जदों तवाफ मुकम्मल होया थक गए जदों बैठे ना हरम काबा दे अंदर मां भी बैठी है पुत्र भी बैठा है ते पुत्र कौन है कोई आम बंदा नहीं अपने वक्त दा बहुत बड़ा मुजाहिद जरनैल काजी एहसान अहमद शूजाबादी रहमतुल्लाह अलैह जिवें हजरत वाक़िया जिक्र फरमा रहे हैं ना पहले मौलाना उबैदुल्लाह सिंधी साहब रहमतुल्लाह अलैह दा उस्ताद जी ने ना जिक्र नहीं फरमाया लेकिन मैं भी पढ़िया हजरत सिंधी रहमतुल्लाह अलैह दा वाक़िया है तो उन्हां दा भी बड़ा नाम सी मकाम सी और काजी एहसान अहमद साहब शूजाबादी रहमतुल्लाह अलैह क्या बात है जिथे जांदे अगे इस्तिकबाल अगे जनाब मुरीदीन मुतवस्सिलीन फॉलोअर्स हजारां दी तादाद दे इकट्ठे हो जांदे सन लेकिन मां दा ते बेटा ही है मां दा बोलो बेटा ही है ना मैं आप दी सवाने हयात दे अंदर पढ़िया कि जदों थक गए बैठे अचानक काजी एहसान अहमद उठे मां बाई दवे इत्तेफाकन लत्तां लमियां करके बैठी है पैर सामने नजर आ रहे ने मां दियां तलियां नूं पैरां नूं गौर दे नाल वेखण लग मां ने वेखिया ते कहण लगी कि बेटा खैर है की पिया बेना है की पिया बेना ते उस वेले काजी साहब मुस्कुरा के कहंदे अम्मा मेरे नबी ने आख्या अल जन्नत तहत अक़दामिल उम्महात कि जन्नत मां दे कदमां थले वे मैं वही जन्नत वेखना चाहता जेड़ी मां दे कदमां थले जदों ए गल कीती ते मां ने उसे टाइम दुआ वास्ते हाथ चुक लाए अर्ज करदी है रब्बा सोनिया जे अगर मेरे पुत्र दी ये मुराद है यही दिल दी तमन्ना है मेरे पुत्र नूं ना वेखी मां दियां रोंदियां होईयां दुआवां नूं वेख ले आप दी सवाले हयात दे विच लिखिया है
اے اللہ دی تقدیر ہے، ولی دی کرامت ہے، ماں دی دعا ہے، اللہ دے ولی دی کرامت ہے، قدرت میرے اللہ دی ہے، رب نے پردے ہٹا دیتے جنت محلات دا نظارہ۔ ماں دی دعا کوئی معمولی دی چیز ہے؟ یمن دا اویس کرنے رضی اللہ تعالی عنہ زمانہ نبوت پایا، سرکار دی زیارت نہیں کر سکے۔ کیوں؟ اس واسطے کہ ماں دا حکم ہے پتر جامی بیٹھے ہون تے مل کے آ جائیں، جے اگر آپ نہ بیٹھے ہون کی دے گئے ہون تے پھر انتظار، بولو انتظار نہیں کرنا۔ مدینے پہنچے، زیارت نہیں ہوئی، ملاقات نہیں ہوئی، پتہ چلے کہ سرکار تے کدے کام گئے نے، پریشان ہو گئے، اسمان وال پہ منہ کرتے رہے کہ ربا سونیاں ہون میں کی کراں۔ منظر کو جیسا ہے کہ رب دے نالوں مشورہ پیا کرتا ہے، ربا سونیاں اینا لمبا سفر کر کے آیا وہاں، ایک پاسے رخ والضحا دی زیارت ہے، ایک پاسے آمنہ دلال دے چہرے دی زیارت ہے، او چہرہ کہ جیدی زیارت کر کے عاشق دے رجدہ، بولو نا عاشق دے رجدہ نہیں ہے، جنہا آمنہ دلال دے چہرے دی زیارت پہ کر دے، اجدہ منظر ہوندے دل نبی دے نظارے کلو رجدہ بھی نہیں، دل نبی دے نظارے کلو رجدہ بھی نہیں، دل نبی دے نظارے کلو رجدہ بھی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا بھی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا بھی نہیں، میرے نبی دی زبان، او میرے نبی دی زبان، ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا بھی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا بھی نہیں، دل نبی دے نظارے کولو رجدا بھی نہیں، دل نبی دے نظارے کولو رجدا بھی نہیں۔ عارفاں دے سلطان دا قلم حرکت دے اندر آیا، اے تن میرا چشم چشمہ ایک کھولا ایک کجا ہو تے اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہور کتے والے بھجا ہو تے مرشد دا دیدار جبا ہو، مرشد دا دیدار جبا ہو، آقا دا دیدار جبا ہو، مولا دا دیدار جبا ہو، مدنی دا دیدار جبا ہو، مکی دا دیدار جبا ہو، انہوں لکھی کروڑا ہزار ہو۔ رب سونیا اینا سفر کر کے آیا کھڑا، ہن میں واپس کیویں جاواں، میں سرکار دے زیارت، ایک پاسے آمنہ دے لال دا چہرہ، ایک پاسے ماں دا حکم اسمان وال جو منہ کیتا، آواز قدرت پہ آندی ہے، جے دی زیارت کرن واسطے آئے ہیں، اسے دا حکم ہے ماں دا دل نہ دکھائی۔ واپس پہنچے نا،
تے رون لگ پے ماں دی دعا کوئی معمولی شے نہیں واپس پہنچے رون لگ پے ماں نے کہا بیٹا گل کی ہے حال سنایا اما جے تیرا حکم نہ ہوندا تے میں رخ وضحا دی زیارت کر کے آندا لیکن میں کی کراں سرکار گھر موجود نہیں سی تواڈا حکم سی تے جاویں بیٹھے ہون تے زیارت کر لئی نہیں تے واپس آ جائیں ڈھائیاں مار کے اویس جو رنانا تے ماں نے پتر دی ڈھارس بڑھائی سینے سے نہ لایا چپ کر آیا آدھے پترا صبر کر حوصلہ کر میں ہونے تینوں اس دا نتیجہ کر کے دینی ہے مسلح بچھا کے ماں بیٹھی ہے تو پتر نو سینے دے نال لا کے خوش خبری پہ دین دیئے بیٹا تینوں مبارک ہوگے میری اوتے نال گل ہو گئی ہے میری اوتے نال گل ہو گئی ہے اماں کی گل ہوئی ہے اسمانہ دے رب دے نال آدھی پہیے میرا ایگریمنٹ ہو گیا عرش والے نال ساری کائنات آمنہ دے لال دا ذکر کرے گی تے او مدینے ویچ اپنے صحابہ ویچ بہ کے اویس تیرا ذکر کرے گی اے ہے ماں دی دعا جس نو آکھیا گیا جنت کی ہوا ماں کی دعا بولو ماں کی دعا کیا ہے جنت کی ہوا ہے اگر ماں کی دعا جنت کی ہوا ہے تو مت بھولنا خدا نہ خواستہ اگر ماں ناراض ہو جائے زبان پہ کلمہ جاری نہیں ہوتا میرے پاس وقت مکمل ہو چکا ہے لیکن میں کیا کروں وسعت دل تو بہت ہے وسعت صحرا کم ہے اس لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے میں مختصر اشارہ دے کے اپنے گل ختم کرنا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ ہاں جی صحابی رسول نے اللہ دے نبی نے آپ دا چہرہ ویکھ کے کی فرمایا جوان تے ماں ناراض لکڑیاں لے آؤ اگ بالو تے اگ دے میں سٹ دیو ہاں جی گل کی سی کلمہ جاری نہیں ہو رہا اس صحابی رسول دی گل پہ کرنا صحابہ سارے رضی اللہ عنہم نہ کوئی صحابی ماں دا نافرمان ہے سی ٹھیک ہے نہ ہی اللہ دے نبی دا نافرمان ہے سی لیکن کیا یہ واقعات تواڈی تے میری تربیت واسطے تکوینی طور تے رب نے پیش کروائے کہ دیکھو یہ اگر ماں ناراض ہے نا تو زبان تے کلمہ بھی جاری نہیں پیا ہوندا ہاں جی جدوں اگ بالن دا جلان دا ٹائم آیا نا مرحلہ آیا تے ماں دیے مدینے والیا میں دکھیاری دا اتنا امتحان نہ لو میرے صبرہ دا اتنا امتحان نہ لو میں نو معاف کیتا تو انو گواہ بنا کے کہنیا لو جی ماں دی زبان دے وچوں معافی دا جملہ ادا ہویا زبان تے کلمہ طیبہ جاری اسے ویلے زبان تے کلمہ طیبہ جاری ہو گیا اس واسطے میرے دوست اپنے والدین دا احترام کریا کرو اپنے والدین